آؤندیاں چیتے جدوں وفاواں باپ دیاں آؤندیاں چیتے جدوں وفاواں باپ دیاں اتھرو نکلن ویکھ راواں باپ دیاں اپنی جان اپنی ہستی اپنی آنو بیچ دیندا بچیاں لئیو اپنی جان بھی بیچ دیندا بچیاں دے نال چل دیاں ساواں باپ دیاں اتھرو نکلن ویکھ راواں باپ دیاں غصے وچ وی باپ محبت کردا اے تپاں بارش پالے سب کچھ جردا اے سنگ نے رخ دے وانگوں کاٹے رخ دے وانگوں چھاواں باپ دیاں اتھرو نکلن ویکھ راواں باپ دیاں باپ کدی بھی ہمت ٹوٹن دیندا نہیں باپ کدی بھی ہمت ٹوٹن دیندا نہیں رہندا سر تے او کدی بھی ڈگن دیندا نہیں کنڈ نہیں لگن دیندیاں باواں باپ دیاں اتھرو نکلن ویکھ راواں باپ دیاں اللہ کرے ابو دی خدمت دی رب سانو توفیق دے وے جنہاں دے تر گئے اللہ پاک آخرت دی منزل آسان کرے ابو دی عظمت کی یہ گل سنیا جے آقا فرماندے نے الوالد اوسط ابواب الجنہ باپ جنت دا مین گیٹ ابو نو رب نے جنت دا مین دروازہ بنایا نبی پاک فرماندے حضرت عبداللہ بن عمر راوی امام کائنات نے فرمایا ابو دی رضا مندی اندر اللہ پاک دی رضا مندی ہے خدا دی قسم نعمت بڑی عظیم نعمت ہے میں کئی وری اگے گیا ہے ابو سارا دن تپے جلدا ہے ماں چولہے تے جل دیئے پھر اولاد جا کے پل دیئے خدا دی قسم لوگو ابو بیمار ہے تد بھی اولاد لئی محنت کردا ہے ابو ہارٹ پرابلم ہو گئی شوگر دا مریض ہو گیا دن رات بچیاں لی محنت کردا ہے اوہ میاں آج جس دور وچوں گزر رہے ہیں اپنی کمائی نال اپنی پوری نہیں پیندی موجاں ابو دی کمائی تے ہوندیاں یا اللہ جنہاں دے جیوندے نے خدمت دی توفیق دے آمین کو باپ زندہ ہووے فکر ہوندی نہیں اولاد نو کرے رکھوالی کوئی توڑے نہ گلاب نو نہ باغ دیاں بوٹیاں نو کدی بھی نہ سکاویں ربا باپ دا بچھوڑا تو کسے نو نہ پاویں ربا تیاں پت روندے جدوں باپ ٹر جاندے نے لوکی یتیم آکھن دل کبراندے نے حوصلے یتیماں دے تو آپے ہی بدھاویں ربا باپ دا بچھوڑا تو کسے نو نہ پاویں ربا بچے باپ نال جدوں لاڈ لڑاوندے نے یتیم نمانے ہوکے لے لے روندے نے اینا وقت یا آزوانو تو آپے ہی سکاویں ربا باپ دا بچھوڑا تو کسے نو نہ پاویں ربا